اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ جویں کہ دوستو تو کو معلوم ہے اس سیزن یہ جہاں چلتا پے ہر دوجے ڈیمار پتہ لگ دے کہ ناگ زہر ہیں، خاص طور دے ہوتے دیہات دا جڑا علاقہ ہے این علاقے دے اندر اے ناگ جے سانپ آدن اے زہر تھیندن یا کتھائیں گھر یا کتھائیں کمرے دے اندر تو کو مطلب پتہ نہ لگے اوندا دیکھو کہ رستہ بنیا پہ اتھا ناگ رہندے اتھا ناگ ہے این کمرے دے اندر یا کتھائیں کمرے دے اندر پہ گئے یا کہیں کو ٹینشن ہے کہ میرے گھر دے اندر اے ناگ گندی اے موزی مرض اے نہ آوے، وہ کیا کر رہے؟ قرآن پاک دی ایک چھوٹی جی آیت ہے، اگر کوئی بندہ اپنے گھر دی چار دیواری دے باہروں لا کھڑیں دے یا کمرے دے اتے لا کھڑیں دے تو کدہیں اون دے اندر اون گھر دے اندر اور اون کمرے دے اندر ناگ داخل نہ تھی سی۔ سلام علی نوح فی العالمین، سلام علی نوح فی العالمین۔ اگر کوئی بندہ نمک تے ایک 11 دفعہ پڑھ کے پھونک مرن دے اور او نمک جتھا جتھا سٹیسی اون مطلب گھر دے چار دیواری دے دروازے تے مین تے سٹیسی ناگ داخل نہ تھی سکسی، کمرے دے دروازے تے سٹیسی اون کمرے دے اندر ناگ کدہیں داخل نہ تھی سکسی۔ ایک ایو جہاں وظیفہ ہے جڑا سلام علی نوح فی العالمین اتنا طاقتور ہے کہ ناگ بچھوں یا تو کو کدہیں اے چک پا ونجے تے پانی دے اوتے 11 دفعہ پڑھ کے ہکے ساہ دے اندر پانی تے دم کرو، اگر کہیں کو وٹھوں ہاں اے بچھوں چک پا گئے اوندا جڑا درد ہے زہر ہے وہ فوراً ختم تھی ویسی۔ اللہ تو کو جزائے خیر دے وے، دوستوں دے نال لکھوں شیئر کرے سو لازمی، اور کوئی چیز اگر پوچھنی ہوئے تو کمنٹ دے اندر آ کے پوچھ سو، اور اسلامک چینل دا وزٹ لازمی کریں دے رہا سو۔